الف دنیا زن حیض پلیتی تے اتنا مل مل دھوندے دنیا کرنے اے عالم فاضل تے گوشے بے بے روندے دنیا کرنے اے لوگ بیچارے گھڑی ایک پل نہیں سوندے تے جنہ چھڑی اے دنیا باہو وہ کدی چاڑے کھلوندے بے باج حضوری ہوندی نہیں منظورے تے پہ بڑیے بانگی صلاتاں روزے نفلے اے نماز گزارنے تے توڑے دینی زکاتاں اے حضور نہ روشن پہ جاگیے ساری راتوں رب حاصل نہیں تے نہیں تو سیر جماعتاں سین سن فریاد پیران دیا پیرا تے میری عرض سنی کن کر کے
بچ کپڑاں دے جتھے مچھ بھی نہ باندھے ڈر کے محبوب سبحانی میری خبر لیو جھٹ کر کے مرشد جنہاں دا اے میراں باغو او کد پہ لگ جائی تر کے